بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد بسم اللہ الرحمن الرحیم دعائے مالک ذکر پاک دا صدقہ اس اوکھی رات دا صدقہ ذکر دے وارث دا ہونے ظہور فرما آمین آکھو نا ایک دعا تا ہر دعا دی قبولیت تے دعا بھی او ہے جڑی منگن ہر مومن تے اوجب تے کائنات دی سب تو وڈی صدیقہ دے قتل دا بدلی تو ویلے ہونا ہے جڑا 12ویں دا ظہور ہونا ہے تو آمین واجب سمجھ کے ایک دفعہ کو مالک سارے امام دا ظہور فرما ای قابل بنا اساں اپنے امام دی زیارت تو مشرف ہو سکنا مالک ہر مومن تے امام زمانہ بادشاہ دی خاص نگاہ مقرر فرما سیرت محمد و آل محمد تے چلن دی توفیق عطا فرما عزاداران دا پاک صفحے عداد تے ٹرایا اپنی بارگاہ چ منظور فرما جتنے قدم چل کے ذکر پاک کی چین مالک ہر قدم دے بدلے اجر عظیم عطا فرما ہر مومن دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما ذکر دا ثواب جنہ حصہ رلائے انہاں دے جتنے مرحومین ٹر گئے انہاں دے روح کو پہنچا جتنے حاضر بیٹھن مالک انہاں دے جتنے مرحومین ٹر گئے درجات بلند فرما کوئی مومن بیمار ہے مالک واسطہ ہی کربلا دے اون بیمار دا جیڑا غیرت دا مریض جیڑا پھپھی دے برکے کو ہون بھی رت پیا رہا ہے سید سجاد دی بیماری دا صدقہ بیمار مومنین کو مکمل شفا عطا فرما کوئی بے اولاد مالک نرینہ اولاد عطا فرما کوئی دھی دی خواہش رکھ دے
تو مالک کنید سیدہ عطا فرما. دھی ہے کہیں کل پتر کوئی نہیں، پتر دی خواہش رکھ دے، حسین بادشاہ دا ماتمی عطا فرما. رزق حلال رزق وسیع عطا فرما. امام حسن بادشاہ دے خزانے چوں ہر مومن کو مالک اتنا رزق دے اپنی زندگی چوت کہیں کول منگنا نہ پڑے. عزاداری نصیب فرما. جے کو دعا چنگی لگے وہی آمین آکھے. ہر سال 14 دی زواری نصیب فرما. باقی جتنی دعاواں مومنین دل چ رکھ ہیں، مالک اسرات دا صدقہ، سیدہ مخدومہ دا صدقہ، مومنین دیاں نیک دعاواں حاجتاں منظور فرما. جیڑی پہلی دعا وہی آخری دعا، ساڈی ہر ویلے دی دعا، ہر دعا دی دعا، ہر سا دی دعا مالک کو ہی قبول ہی کرنی ہے. ایہا کر چاہ ساڈے امام دا ظہور فرما. اللہم بڑا اوکھا دن گزارا وے اج، جی میں ڈی اوکھا ہے رات ہی اوکھی ہے. حسین دی عزادار سڑویں دے ہو تے حسین دی یتیمی دی پہلی رات ہے. تے نہ اے ویلا کہیں پڑھن والے دا محتاج، تے نہ ہی میرے عقیدے مطابق جڑا اتھوں عزادار ہے وہی چیز دا محتاج جو کوئی پڑھے تے محروم ہے. کوئی ایسا ظلم نہیں جڑا کربلا حسین تے نتھیا ہوئے. ظلم تو اتنے ہوئیں جو سید سجاد آدھا ہے میرا بابا اتنا زخمی ہا سجے دی ہوا کھبے گزر ویندی ہے، کھبے دی ہوا سجے گزر ویندی ہے. زخمان دے وچ زخم ہیں تو زخمان دی تعداد ہی کوئی نہیں. بھاویں جتنے زخم ہیں شمیر آدھا میں آخری ویلے حسین کو پوچھے حسین سب تو زیادہ تکلیف کنا تھی. آدھے میں سوچے حسین آکسی اونلے جنا اکبر دو گیا ہیں. آدھے نہ اکبر دا آکھس نہ غازی دا آکھس، بھاویں اٹھن دی ہمت نیس بے ساختہ مدینے دموں کر کے. آدھے زندگی تکلیف اونلے تھی جنا مسلمانہ میڈے دے تھے میری ماں کو مانے. ہن آپ اندازہ کرو یہ رات کوئی شام غریباں تو گھٹ رہے. ہاں کو ذکر دی قسم ہے ظلم کربلا ہوئے پر مدینے حد مک گئی. کربلا دی بنیاد رکھی گئی. ظلم فرق بس اتنے میرے سیاہ سنی دوستو، کربلا ماواں دے دے پتراں کو مارا ہے تے مدینے دے وچ مسلمانہ پتراں دے دے ماں کو مارا. تو بڑی اوکھی جی رات کوشش کیتی کرو ایو جیاں راتاں عبادتی چ گزرن، کچھ اپنے واسطے منگا کرو. میں سیدہ دے دکھی پڑھا نا صرف میں نہیں، دنیا دے جتنے پڑھا نالیں ہر پڑھا نالے کو آنکھوں پڑھیں ان دے اتنے دکھیں جو پڑھا نالے مکوے سن.
दुख नहीं मुकने। बहरहाल मैं भी पढ़ने तो दुख हैं। चलो है तो हुसैन दी यतीमी दी रात, मैं अपने वक्त अज उनके दुख च पढ़दा जिंदे तो दुखा की इब्तदा हुई। वो कौन है जिंदे तो दुखा की इब्तदा हुई? इशारे च दसेंदा जेड़े समझ सकते हो, जेड़े न समझे से उन्होंने को मजीद सौखा करके समझे सा। मंदरा ले ओ उम्मुल मसैब दी मां दी भी मां है। उम्मुल मसैब माना मुसीबतां दी मां। कह को सदेंदे हैं सैयदा आलिया को, तो मैं आखे ए उनदी मां दी भी मां है। जद्दतुल मसैब हाले तक ही समझ ना आई होवी त ज़हरा दी मां बीबी मलिकतुल रब। चलो मुंतज़िर बिरावाद पढ़ने हो सैयदा दे दुख पढ़सी। मैं अपने वक्त तो को सैयदा दी यतीमी सुना। तुसा तां मलिकतुल अरब सैन दियां फजीलतां सुनदे हो। मैं अज अपने वक्त च दुख पढ़ना चाहना। उवें मैं खां वादे दा ज़ाकिर हां जिंदे मर्दां कोलों मस्तूरां दुख ढेर डिठे। तो याद रखा है जिमें इमामत ते एहसान आलिया सैन दे हिन, उवें रिसालत ते एहसान इन बतूल दी मां दे। मेरा ना मैं मिन्नत करनी है तो ना मेरी ये सोच है जो तुहाडे ढेर होवन नाल मेरी मजलिस होसी। मेरा अपना अकीदा है मेरी मजलिस उथा उस वेले कबूल होनी है जदा मेरी नीयत साफ होनी है। तो मेरे वास्ते ये कब्र हुसैन है ते सखी अब्बास दे अलमैन दे सामने पर्दा खड़ा। ये जात ही जान दें जो मैं कितनी नीयत नाल पर्दा खड़ा। जदा आलिया सैन दा ज़हूर होए ना, दई हत्थां ते चाह के नबी को दिखावन वास्ते गिन गई। तारीख आदि 89 दे हत्थां ते धी को देख के दई दे हत्थां ते भावे आलिया सैन को डिठा ने अपनी झात तो उठी खड़े। दई आके आलिया सैन को नबी दे हत्थां ते रखे, अपने दोवें हाथ कदमां ते रख के आदि अल्लाह दा नबी समझ नहीं आती। धी दई उठी के इस्तकबाल ते वत अज धी दई उठी के इस्तकबाल। मैं बीबी दी इज्जत दसेंदा जो कि इज्जत दी मालिक है। पैगंबर फरमांदे धी दा इस्तकबाल ई वास्ते करेंदा है जो ओ आधा मोहम्मद मेरा हबीब मेरी कनीज दा उठी के इस्तकबाल कर। फरमांदे ने इंदा इस्तकबाल अपनी मर्जी नाल कीतम। इंदा इस्तकबाल ई वास्ते कीतम जो मेरी ये धी अपनी नानी मलिकतुल अरब दी माने दे। तो फरमांदे उठा ई वास्ते हाँ जिमें रिसालत ते एहसान दी नानी दे हिन। इमामत वास्ते उनदे तू वध दुख मेरी धी देखने। हुण भावें शिया हो भावें सुन्नी हो, मैं समझदार मजमे च पिया पढ़ना, पढ़े लिखे मजमे च पिया पढ़ना। हुण अज़मत दा अंदाजा आप करो। रसूल आखे मेरी ये धी है अपनी नानी दी मानत। हुण आलिया सैन जैंदे झई होवे वो आप केडी इज्जत दी मालिक हो। भावें मिंबरां ते बीबी दा घट जिक्र किया वेंदा है,
پر یاد رکھا ہے اے او بی بی ہے جہاں ذکر نبی بہوں کریں دے ہیں. میں کنا ترونن دی گال نہیں کیتی، شیعہ سنی دے اختلاف دی گال نہیں کیتی. میری تو دعا ہے مولا اتحاد عطا فرمائے. شیعہ سنی دا مشترکہ مجمع ام المسلمین بی بی عائشہ دیے اللہ دا نبی اپنی زندگی چ میرے گھر بھاویں ایک دفعہ ہے، بھاویں ایک دین دے وچ 100 دفعہ ہے، بھاویں ایک لمحے واسطے آئے، ایسا لمحہ نہیں ہوندا جنہ بطول دی ماں دا ذکر نہ کرے نا. ایویں ذکر نین کریں دے، رو کے ذکر کریں دے. فرماویں نا خدیجہ میری محسن ہے، رسول پہ فرمائیں خدیجہ میری محسن ہے. فرماویں نا ای میری اس وقت گواہی دیتی ہے جس وقت میں کو زمانے جھٹ لائے، اس وقت میری مالی معاملت کیتی ہے جس وقت میں کو ہر کہیں محروم کیتا. تے جتنی عرصہ میری مخدومہ رسول دے گھر گزارے صبر تے شکر نال گزارے. میں کو تساں دسو عرب دا کیڑا امیر آ جڑا یہ سین دا مقروض نہیں، پر نبی دے گھر صبر نال شکر نال گزارے. جڑا میری سین دی ڈولی آئی نبی دے گھر، مکے دیاں وسدیاں آ کے تانا دیون لگ گئیاں، تو ایڈی وڈی امیرہ ہمیں تائیں یتیم تے نادر نال شادی کیتی ہے، وڈے تو وڈے امیر نال ہی شادی کر سکدیاں میں، تے کو کیا ملے؟ مدنہ علیہ آکھی چک پا کے آکھیا او میرے سردار کو یتیم آکھانا لیاں تو آدھے امیراں چو کیڑا امیر ہے جڑا میرے سردار دی صداقت دا مقابلہ کر سکے. فضیلت میں این واسطے ایک جملہ پیا پڑھ دا تاکہ تو کو اندی عظمت دا پتہ لگے. بی بی آدھی باقی میرے تے سوال کریں دے میں کو کیا مل رہا ہے؟ جو کچھ میں کو مل رہا ہے نہ آج تک پہلے کہیں کو مل رہا ہے نہ بعد اچ مل سی. اے میں آنکھیں نہ ایڈا والا دعویٰ کریں دی آخر تے کو کیا مل رہا ہے؟ آکھی چک پا کیا دیئے سون گھنو جیڑا یار ہاں امامہ دا پیو ہے میں ہوں دی بھی ماں. یقیناً معرفت والے لوگ بیٹھے ہو گئے. جیڑی یارہ امامہ دی ماں ہے میں ہوں دی بھی ماں. آج دے دوری تے بندہ ہی کمبا اوکھا پلین دے، پڑھ تاریخ رکھ علماء دے سر تے قرآن. جنہ شیب ابی طالب دا بائیکاٹ ہوئے، جنہ کافرہ مسلمانہ دا محاصرہ کیتا، این حد تک کیتا جو کھاؤن پیون دیا اشیاء ہی نہنا ونڈیں دے. 3 سال دا یہ بائیکاٹ ہے. آج کوئی ہک گھر اوکھا پلیں دے رکھنا علماء دے سر تے قرآن. این پورے 3 سال دے عرصے چ پورے اسلام کو پالن والی بطول دی ماں ہے. ٹھیک پیا پڑھنا نا؟ 3 سال پلیندی رہی. بس میں مقصد دعاونا چاہنا جو آج اوکھی رات ہے زیادہ دکھی پڑھنا چاہنا. 3 سال پلیندی رہی، آخر نوبت فاقاں تک آ گئی. شیب ابی طالب دے بائیکاٹ دا 3 سال جنہ نوبت فاقاں تک گئی. پیغمبر گھارا میں نہ کوئی بھوک دی شکایت کریا، کوئی پیاس دی شکایت کریا. مدنہ علیہ و شیعہ سنی دوستو، این اوکھی رات دی قسمیں این کدہ نہیں آکھا میں بکھیاں، این کدہ نہیں آکھا میں تسیاں. حتیٰ کہ ایک دن پیغمبر آپ سوال کیتا خدیجہ تو آپ کو بھوک نہیں لگ دی؟ اللہ دا نبی لگ دیئے. دکھا میں کو کوئی صبر تے شکر دی کوئی ایجیاں بھئی مثال. رسول فرمائندن میں کو ہر کہیں نہ کہیں ویلے بھوک دی شکایت کیتی، پیاس دی شکایت کیتی.
میں آج تک تواڈے منہ چوں کداں کوئی شکایت نہیں سنی. آدھی اللہ دا نبی بھوکھی لگ دی ہے, پیاس ہی لگ دی ہے, پر تیری قسم ہے جڑے ویلے تھکا ہویا تو گھر آنے نا, بطول دا بابا میں تیرے چہرے دوڑے دھیاں میری بھوک لہ ویلی. انہیں دی عزت مد اندازہ آپ کرو تے جیو جہیں وقت ہی ہیں کیرے صبر دے نال ہی نبی دے گھر گزارا. آیا روون واسطے ہیں, یہ میرا ذاکری تجربہ ہے. نصیب اپنا ہوندا ہے پر مجلس وچ ہر آون والے مومن دی دعا ہی ہوندی ہے تے خواہش ہی ہوندی ہے میرے آنسو آون, میں بغیر اکھاں دے وضو اتھوں اٹھا نہیں. مقصد ہر دا روون ہوندا ہے. تو رو سنگے میں کو آج دی رات دی قسم, میں کو پاک ذکر دی قسم, جیندیاں خدمتاں کو یاد کر کے نبی منہ روندا ہا, مندراں لیو اوہا بی بی این دنیا تو روندی ٹر گئی. ڈاہ رمضان شیب ابی طالب دے بھئی کارڈ دا 3 سال. اسما روایت کریں دیئے جیڑی سب کچھ قربان کر کے دے کے مطمئن باندھی آئی. اپنے آخری ویلے اسما دیئے میں ڈٹھے عجیب منظر رہی. بی بی سجے رخسارے تلے سجا ہاتھ رکھ کے کہیں ویلے آسمان تو دیکھ کے رون دیئے. اسما دیئے میں ڈٹھے وقت کہیں ویلے 3.5 سالان دی دھی تو دیکھ کے رون دیئے. کوشش کرو, ہاتھ کھولو بھائی, ہاتھ کھولو. کولا کیا دی بی بی روندے جو بیٹھے ہو, کیا نبی تو کو جنت دی بشارت نہیں کیتی؟ فرمینن کیو دیاں سوال کیتے, جنت ملکیت ہی میرے نواساں دی ہے. بی بی کیا نبی تو کو جنت ہی تو مقام نہیں دکھایا؟ فرمینن دکھائے. بی بی وقت پریشانی دی وجہ صبر دبان ترٹس اچھا رو کے آدھی اسما ہی واسطے بیٹھی پوچھ دیں تیری دھی جو کوئی نہیں. آج تیری کوئی دھی ہویا تو تک میرے درد دا پتہ لگیا. یہ میرا ذاکری تجربہ ہے. تعداد تواری ڈھیر ساری ہے تے مجلسی چاوان اللہ اے فطرت تے کچھ بندے ہوندے غریب ہیں تئیں ذکری چ امیر بن کے آندن تے میں او امیر ہی ڈٹھن جڑے گھراں چ کداں نہیں مٹی تے باندھے, پر این ذکری چاہ کے فخر دے نال مٹی تے باندھن. اتھا مٹی تے باہن کو آگے ہو جی بسم اللہ فخر محسوس کریں دن. تے میری بھی اگلے لفظاں تے انہاں بندہ نال گلے جڑے آج دی رات غریب بن کے مٹ کے مٹی تے بیٹھن روان واسطے لفظ ہوندن. منتظر برا میں ملکۃ العرب سین دے دکھ پیا پڑھنا. اتھا ہی ایک جملہ ہے تے جملہ ہی میرے بابد ہے. دعا ہے آج دی رات دا صدقہ کہیں دا ٹھڈا سا نکلے, ثواب انہاں دی قبر تے پہنچے. مندرہ آلے او بابے انہاں پڑھ دے رہنے ہیں. بندہ 50 ارب دی مالک ہوئے نا, جیڑا دھی آلہ ہوندہ ہے ہوندہ غریب ہے. او منظور ہوندی ہے جڑی اتھوں نکلے. بابے انہیں پڑھ دے رہنے ہیں او ویلے تک امیر ہوندہ ہے جس ویلے تک اس دی اپنی دھی اس دے اپنے گھر ہوئے. جس ویلے دھی دی رخصتی ہو ونے, دھی بے گھر لگی ونے, او جتنا امیر ہی ہوئے ہوندہ غریب ہے. میری سین آدھی اسما میں موت کو نہ روندی, مر ہر کہیں ونجنے. میری سین آدھی ہے میں روندی ہی واسطے ہاں دھی گھروں ٹرنا ہوئے تا ماں ٹرین دیئے. زمانہ دشمنے میرے مر ونجن تو بعد میری نٹرن آلی کو ٹریسی کون. آدھی بی بی اگر این درد کو روندی وقت میری دراز عمر دی دعا منگ, میں وعدہ کریں دیاں توڑا اے فرد میں پورا کرے ساں, توڑی دھی کو میں آپ ٹورے ساں.
تے ہجرت دے دوجے سال پڑھو تاریخ جنا میری مخدومہ دی رخصتی ہوئی. رخصتی تو پہلے جنا پیغمبر گھاری چین عورتاں دا جھرمٹا دیکھو میری طرف یہ متھے تے ہاتھ رکھ کے ہک ہک مستور دو دیکھ کے فرمائندن تھوڑا شکر گزار ہاں ان دی ماں کوئی نہیں آج ہی گھروں ٹرنا ہاں تساں آئیاں ہو پر ہونی دے ٹرن دا ویلے منت کرے ساں لگیاں ونجو ٹرے ساں میں آپ ان دا پیو بھی میں ہاں. پتہ نہیں کیوں جہی ذاکری نال پیار کریں دے ان دی ماں بھی میں آپ ہاں. پیغمبر دا حکم سن کے ساریاں ٹر پئیاں. علماء لکھ دین اسما ہک کونے نال کھڑ گئی. کوئی دیر تو بعد دیکھ کے فرمائیں اسما تائیں میرا اعلان نہیں سنا. اللہ دا نبی سنے فرمائیں گئی کیوں نے سر جھکا کے آدھیے لگی ونجا ہاں ان دی ماں دی وصیت نہیں ونجان دیتا. سیدہ دے کیڑی وصیت آدھی اللہ دا نبی آخری ویلے میں کو آکھ گئی آئی میری دھی کو ٹورن والا کوئی نہ ہوئے تو ٹوریں تو رو نہ رو تری اپنی مرضی. ملیکہ دی وصیت دا نا ہے رسول دی ڈاڑی ہنجوان نال پس گئی. فرمائیں او آکھ گئیے اسما جے او آکھ گئیے وقت میں نہ ٹورندہ وقت ٹور آئے روان واسطے ہو تو میں اگلی 70 تے ہر منہ چو ہے سننا چاہنا. تاریخ آدھی نبی کانڈ کر کے روندے ٹر پائیں. اسما اون پاسے نہ لا بیٹھیے جڑے پاسے کو مسلمانہ چٹے ڈی کو زخمی کیتا تے کولا کے کان نال منہ رکھ کے آدھی بطول ماں پہ آدھی آوی ٹر دے ویلے روئیں نہیں بلاؤں نے کم از کم آئی دی رات ہی میں حق بن دے جی میں ہون ہے دادا کی ٹر دے ویلے روئیں نہیں. بس ایک آخری لفظ تے ایک وین ممبر پیارے ویر دے حوالے. انہوں اسما وصیت سن کے اٹھی پیغمبر کول آ کے بیٹھے. فرمائیں ملیکہ تو جان دیئے میں اپنی مرضی نال نہ کی تھئی وینا نہ بولینا او آدھ ہے تا وینا او آدھ ہے تا بولینا. ہون بھی میں کو اللہ بھیج جائے تے میں کو اللہ کھائے میرا حبیب میری کنیز دے دل اچ کوئی حسرت ہے. ملیکہ اللہ پیاد ہے آج تک تیں اپنا سب کچھ قربان کیتا ہے ہون کوئی حسرت ہے تا دل اچ نہ رکھ اپنی حسرت بیان کر. شیعہ سنی دوستو اے فطرت ہے جیڑا بندہ ساری زندگی دیندہ راہوے او منگدہ اوکھ ہے. جنہا نبی آکھا ہے نا کوئی حسرت ہے تا منگ. بی بی آدھی اللہ دا نبی وقت ہی میں نہ منگ دی تو سنال علی حجرت منو آج میں توارے کول وسیلہ بنا کے منگ دی ہاں. میرے سنی دوستو اے وسیلہ بنا کے منگنی ساکو حسین دی نانی ڈس ہے. میں ہی میں نہ منگ دی میں وسیلہ بنا کے منگ دیاں. زندگی وفا کی تھی 9 ذی حاضری ہو سی 16 محرم ہی حاضری ہو سی. یہ تو زندگی دی گال ہی ای میں نہ منگ دی میں وسیلہ بنا کے منگ دیاں. اے وین پہلے اشارے دے لفظ سمجھ ویسو تا مجلس ہو ویسی. سیدہ دے کون وسیلہ 3.5 سالاں دی دھی تو لے کے آدھیے بطول دا بابا ایندے کل وڈا کون وسیلہ. سیدہ دے ملیکہ کیا سمجھے دیئے میں لگا ونیا تو ہی کو سامنے بلا کے منگ سے کیا میں نہ دیکھ ساں. بی بی آدھیے دیواراں دا فاصلہ ہے چنگی طرح جان دیاں توڑے اگوں حجابات ہی ہٹ گئے. پاری کو سامنے بلا کے منگن دیاں میریاں ڈو گرداں وقت پیادہ اشارے دے لفظ جڑے قدر کر سکندے ہو. سیدہ دے کیڑیاں گرداں
دھی کو نہ لا کے آدھی پہلی غار دے میں چاندیاں میری زندگی چکو منگان دی داونے میں تو دس گیا ہم جو اشارے دے لاؤ دے بی بی آدھی پہلی غار دے میری بطول کو منگان دی داونے حالے تک کہیں دی مکان نہیں ہوئی تا اگلا لفظ سمجھنے بی بی آدھی ہے میری ڈوچی غار دے اللہ دا نبی اے بھی جان دیا آپ ہی منگا تسا خالی نہیں والا ہونا ایدے کل منگواون دی وجہ ہی ہوئے جیڑا کچھ تسا کرو توری امت واسطے سنت بنویں دے آج کو بھجے سا تسا خالی نہیں والا ہونا قیامت تک آن والی تاری امت کو پتہ لگ ویسی جے کو پیو خالی نہیں ولایا کو کیوں کوئی خالی ولاوے بی بی آدھی وقت ویندے پتہ نہیں لگدا متا میرے یا تارے بعد حق منگنا پوے توڑے امتیاں کو میری دھی دی زیادہ پتہ لگوے سی نبی لگے گئیں 3.5 سالان دی دھی کو سامنے کھڑا ہے گالی چبئی پا کیا دیا بابے تو لگی وانو بابے کو آکھ اما پیا دیئے میڈا کفانی کوئے نہیں بی بی آدھی بابے کو آکھ ویروں نے میرا ذاکری تجربہ ہے مجلس چروان واسطے کوئی شرط نہیں جو بندہ شیعہ ہوئے سنیوان دی سنت تھا نہیں چاہیے دی مجلس چاہ کے وہ روندہ ہے جڑا اندروں انسان ہوئے بی بی آدھی بابے کو مان کے آکھ اپنے دکھ بھول ویسا اے دکھ قیامت تک نہ بھول سا تری جاری آڑا ہے میری دارا بغیر سہری دے روزہ رکھا ہے او جدا افداری دا ویلا تھی دا ہے میری دی کیک دے موندو تر تر دے دیئے شالا اپنے غمچ کدان نہ رو میں بی بی یادی بابے کو آکھ گھر دے حالات تو واقف اے نادی جو میں کک جی بابا بی بی آدھی ای کلتا منگویں دیا تیرے امتیاں کو پتہ لگونے جے کو پیو خالی نہیں ولایا کیوں کوئی خالی ولا او متا توارے بعد کنا اپنا حق منگنا پوے بی بی آدھی میری دی بابے کو آکھ اے نادی جو قیمتی کفن دے وے اے نادی جو جنت منگا دے وے جڑے عزادار بیٹھے ہو میں تو کو تواری شان نسنا چاہنا جو تواری شان عزت کتنی ہے بی بی آدھی بابے کو آکھ اے کالی کملی جڑی شان مبارک تے رکھی ودے این دا کفن لے وے بی بی آدھی بطول کالا کفن تا منگ دیا میں چاند دیا میں بھی تیرے حسین دی عزادار بن کے مرا حسین دی نانی دی بھی حسرت دی حسین دا عزادار بن دھی وصیت سنی پیو دے کولا کے کھڑ گئی لازم نہیں ہوندہ جو پڑھا نالا سخت پڑے تو رو لازم نہیں ہوندہ جو پڑھا نالا زور نال ستہ رکھے تو روے
ادادار صحیح معنی چو ہوندا ہے جڑا لفظ دی گہرائی چ ونے، جڑا لفظ دی گہرائی چ ویسی ان دی مجلس پوری ہو ویسی۔ میں آکھا پیو دے سامنے آ کے کھڑ گئی، تاریخ آدھی ہے پورے 5 منٹ چپ کر کے کھڑی رہی ہے، منگن دی ڈال نہیں آندی۔ سیدہ دے اللہ گوارا میں میری دھی کو منگن دی ڈال بھی نہیں آندی، سیدہ دے گوارا میں میری زہرا دا پہلا سوال۔ 5 منٹاں تو بعد آپ دھی دو دیکھ کے فرمیندن آئی جو منگن واسطے ہیں، منگ دی کیوں نہیں؟ جڑے دھیاں دے پیو بیٹھے ہو 3.5 سالان دی دھیا دیئے بابا تیرو دیکھ کے کی میں منگا، میں کچھ شرم آندی ہے۔ ہاں نالا کے فرمیندن میں دو دیکھ کے نہیں مانگ سکتی تو ہون مانگ، گالچ بہی پا کے آدیا کیا منگا، جہدہ عرب مقروضہ ہوندہ کفان کوئی نہیں، سیدہ دے تو نہ رو تڈا رویں جڈا میں مار ونیا۔ امیر ہے جندے منہ چو حالے تک ہے نہیں نکلا۔ سیدہ دے میری زندگی چ کیوں رون دیئے، رون دی ہوئی دھی کو ہاں اللہ یعنی اوکھے قدم چاہنے زمین پس دیاں دیئے، اتھائیں جتھا زندگی دے چھکڑی ساپ پہ گن دیئے، کولا کے فرمیندن ملکہ تائیں آج ملائکی روا چھوڑن، سیدہ دے میں تیری منن جیڑی آنکھ منن، منت اللہ ایندے کل نہ منگوائی کو منگن دی ڈال نہیں آندی، جو منگنی آپ منگ۔ مندرہ لے ایڈی وڈی بارگاہ سوال کرنا ہے، سام کے تنہی کرنا اٹھی بیٹھی ہے، قدمات آترا کیا دیئے جے میرے کل منگوینے، میرا پہلا سوال ہے جاننا ہے میرے پوتر کوئی نہیں میری اکادی، بی بی آدیا میرے کل منگوینے وقت وعدہ کر میری زہرا نہ روے، ہاتھ نہیں بدنے میری نوکری۔ پہلا سوال نہ روے، اے نسی آکھا جو میرے بعد نہ روے، ذمہ دار دا کردہ پتنا ذمہ داری نال پیا پڑھنا، بی بی آدیا میں ہونے برکا وٹا ونجنے، اے مکے دیاں وسدیاں میرے غسل کفانی چو رجھ ویسے، منات کریں دیاں جڑا میاں میں کو غسل دیوان لگے تو ساں باہر نہیں ونجنا، سیدہ دا کیوں نہیں ونجنا آدیا بطول دا بابا متا تساں لگے ونجو میری دھی میرے میات روے، نہیں پتہ شیعیں بھامیں سنیے گال تیرے تے مک گئی، چیڑی ماں دھی دروان میات برداشت نہیں کریں دی، اللہ جانے ہوا لیکن میں برداشت کی تید جنا یہودی دے باغ چو روان ویدی آئی، میں کو ذکر دی قسمیں جڑن ونیا مکے دو موجہ کریا، آکے اما تیرے بعد میں کو گھار نہیں رومن دے دے۔ پہلا سوال میری دھی نہ روے، کوئی ستر اوکھی لگے تو سیدہ دواستوے سید سمیٹ کے معاف کرے، بی بی آدیا دوجا سوال تو نبی ہیں دا پیویں وعدہ کر میرے بعد کو کوئی جھنک نہ دے، وعدہ دا پیاں سیاہ سنی بن کے نہیں، ایک دفعہ نبی دا امتی بن کے سن،
نبی امت دا باپ ہوندے میں کو ذکر دی قسم تیرے نبی دی حدیث سے آج ایسا کوئی گھر نہیں جتھا میری سین دی ہم نام نہ راندی ہوئے تیرے نبی دی حدیث سے فرمایا نے مسلمانوں جیڑی دھی دنا میری دھی دنا تیرا کھائے وقت زندگی چھڑا کے نہ دیوا سیادہ دا جدنا دہارا رکھے جھڑکے نہیں اگے بہوں جھڑکی دی رہی ہے بی بی آدھی ہے دوجھا سوال جھینا کو کوئی نہ دے وے ہون تسانا سو نبی کل وڈا کوئی صابر ہوندہ ہے بولو ہاں تری جاتے آخری یہ ڈاؤ کا سوال کی تجبہ میں جتنا صابر آکھی تے ہاتھ دے گی ہے قدماتے ہاتھ رکھی آدھی اللہ دا نبی میرا زندگی دا چیکڑی سوال وعدہ کارو میرے بعد کو کوئی نہ مارے نہ مارن دا نائے نبی اکھی تے ہاتھ دے کر انہیں قدمات ہاتھ رکھیا دیا رو نہیں میں سارے سوال واپس کریں نہیں سیادہ دے سوال واپس نہ کر اٹھی میری آنگلیاں دے درمیان دیکھ نبی اینا کے نبوت لئیے قدمات ہاتھ رکھیا دیا اللہ دے نا تے رسائے قیدہ دربارے حق بندہ ہے جی میں ہون پیاروں میں سیادہ دیتا ہے نہیں سنجاتا آدھی تیری قسمیں ہون بیماری دی وجہ تو ڈسدہ گھٹ پہلے شفا لا ہاتھ میری آنکھاں تو پھیر نبی ہاتھ پھیرا تشویش بات گئی آدھی بھول دی نہ ہوا منبر تیڈائے اتھا باونا لکاؤنے اے جڑا سجوں کھڑے جھڑکا کیوں دے ڈائے ہوا کو حکم دے میں دھی دوائن سن دیا نبی حکم دیتا ہے ماں سنے دادی کھڑی آئی میرے پیوں دا تخت او سنبھال گھدائی قانون یوں دے بدلا نہیں حق دے نہ دے اندے ممباری اندے میرے پاک گواہ جھٹلا نہیں جڑے ماتم کر سکتے ہو ماں سنے دادی کھڑی ہے قتل حسین میں نہیں چھوڑ ونیا تو مجلس ہو گئی اتھا رومن دا حق ادا ہو گئے اتھا ماتم دا حق بچ دے آج دی رات ماتمی ہوئے ہاتھ ماتم تو خالی ونیا منے دی نا پتھر دا دلی تو کانڈ کر آدھی دعا مانگ میں ہونے مار ونیا سیادہ دا موت کیوں مانگ دی میری ہر چہرہ تے نگاہ آدیا کیویں نہ منگا میری دھی تے دربار سیادہ دے خدیجہ اپنی دھی دا ہی کے دربار نٹھائی برداشت نہیں کیتا جگر تے ہاتھ رکھ میریاں دھیاں دا بازار دیکھ نبی اینا کے نبوت لئیے قدمات ہاتھ رکھ آدیا دسار رسیاں علی کول او جیڑی آدھی ودیے چاہ